قدر نبی دا کی جان تے دنیا دار کمیلے آخو قدر نبی دا جان والے سو گئے وچ مدینے تے قدر پھلانا بلبل جانے تے صاف دماغا والی قدر پھلانا او گرج کی جانے تے مردے والی آخری او شیر پہ پڑھنا جی دیتے اللہ دے ولی ویل چیر دے بین آلے عاشق مصطفیٰ امیر المومنین امیر المجاہدین یہ اگلے دن استاد شیخ الحدیث مولانا حافظ عبدالستار سعیدی صاحب دامت برکاتم العالیہ مفتی اعظم پاکستان جلوہ فرمانے لاہور شریف میرے سامنے انہوں نے فرمایا امیر المومنین کہنے کو میں نے پوچھنا آیا میں وضاحت کر دیا امیر المجاہدین حضور قبلہ علامہ حافظ خادم حسین رضوی صاحب آپ دی موجودگی جو میں پڑھ رہا سا شال کوڑ دی سرزمین دی اللہ دے ولی دی اکھاں چوان شوائے کوئی روندہ ہے ماں لئی کوئی روندہ ہے باپ لئی ماں بچھڑ جے رونا ہوندہ ہے باپ بچھڑ جے رونا ہوندہ ہے کوئی تیاں لئی روندہ ہے کوئی پتنا لئی روندہ ہے صدقے جاؤں جڑا ویر چیر سے بین والا بابا ہے او جدوں بھی رویا ہے نبی دی عزت دی خاطر رویا ہے حاجی عالم لوہار میں جدوں گزرنا جنی باری گزرنا میں نہ تیرے دل لکھاں سلام اور صدقے جاواں تو چمٹا بجان والا ہو کے گل مولویاں نالوں وڈی کر چھڑی قدر یوسف دا معلوم ہویا منڈے کاٹ سمجھ دینے بابے بودھی سمجھ دینے قدر یوسف دا معلوم ہویا تے پائیا مصر گیانوں قدر نبی دا قدر علی دا قدر صدیق دا قدر عمر دا قدر عثمان دا قدر علی دا قدر حسن دا قدر حسین دا قدر آل دا قدر نبی دا معلوم ہوشی قبراں وچ پیاں